جناب جھنگ توں خدا بخش عدیل صاحب کوں سڈیندے پئے ہاں۔ تشریف گھن۔ جھنگ آلیاں دا ایڈا تراہ پے گیا۔ اچھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد شعراء توں اجازت لیندے ہوئے جی، 2 منٹ دی حاضری۔ عقیدتاً شعر ہے کہ آل وچ وی حسین ہک اے، کمال وچ وی حسین ہک اے۔ جے دو جہاناں دی دتی جاوے، مثال وچ وی حسین ہک۔ جی مہربانی۔ بھائی جان کہ ڈھڈوں سونپ جو بیٹھاں زندگی دا، پل پل سرکار تہانوں۔ مینوں فکر عدیل ہن کائی وی نہیں، ہووے جت یا ہار تہانوں۔ اور میں پیار دی تاش ونڈیندیاں باقی دتے یکے چار تہانوں۔ جو میری جنگل دے وچ وی نبھ ویسی، پنے سب گھر بار تہانوں۔ بھائی جان کہ تیرے نازک بت دی مونجھ توں لگدا ہے کسے بشر تروڑیا دل ای۔ تیرے نازک بت دی مونجھ توں لگدا ہے کسے بشر تروڑیا دل ای۔ تیرے نال وٹا کے جٹ سارا کہیں واپس موڑیا دل ای۔ اور ہوں کملا سمجھ عدیل نہ سگیوں، اس میدروں پھوڑیا دل ای۔ ہن چپ کر رو نہیں میں دینا، ایلا دل دیا تھوڑیا دل۔